अल्लाह ने फरमाया बामिन शजरति अय्या मूसा इन्नी अनल्लाह रब्बुल आलमीन। दरख्त बिचो आवाज है मूसा हैरान हो ना तेरा अल्लाह पिया बोलना जरा रब्बुल आलमीन धरवाल वाले खुरबो जवान पे आने वाले हो जेड़ा रब दरख्त बिचो बोल सकता है ओ मोहम्मद बिचों भी बोल सकदा। कौन है वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम जब फरान की चोटियां ते खलो के लाने नबूवत कीता तो इरशाद फरमाया इन्नी रसूलुल्लाह इलैकुम जमीआ फरमाया मैं तुहाडे सारे अमल अल्लाह दा रसूल बन के आया। अबू जहल अबू लहब उतबा उतैबा शैबा अखनस बिन शुरैक उमैया बिन खलफ सारे मक्के दे कुफार इकट्ठे अल्लाह ने तेनों ही रसूल क्यों बनाया सानू क्यों नहीं बनाया। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया अल्लाह यालमु हैथु यजअलु रिसालता अल्लाह जानता कि मैं अपनी रिसालत किथे रख लगा। अल्लाह यजतबी इलैहि मन यशा अल्लाह जिन्हों चाहे उन्हों अपने वास्ते चुन लेंदा है। 124,000 का मुबेश अंबिया और 313 रसूल ये चुने हुए लोग हैं। कोई अपनी मेहनत या अपनी इबादत के नाल नबी नहीं बन सकता एक चुने हुए लोग हैं। अल्लाह या नबो हैसु यजअलु रिसालता मक्के दे काफिर कहन लगे कि अल्लाह ने जे नबी बनाना सी ते सानू क्यों ना बनाया तेनू क्यों बनाया। अबू जहल कहन लगा कि अल्लाह ने जे नबी बनाना सी मैनू बना देंदा। कहन लगा कि मुहम्मद तू भी ते मेरे वर्गा है ते मैं तेरे वर्गा ते रब ने तेनू क्यों बनाया मैनू क्यों नहीं बनाया। अल्लाह रब रिजा की कुदरत कन्ना ने समात किया अल्लाह फरमाया मेरे यार की मिसल बनन वाले मेरे यार की मिसलियत दावे करने वाले कि तू मेरे यार वर्ग है मैं तेनों ना भी क्यों नहीं बनाया। परवाधिकार ने फरमाया मेरे यार ते इशारा करे तो चंद दो टुटे कर देता है मेरा माही दुआ करे तो डुबा सूरज मुड़ आंदा यार बुलावे तो दरख्त टुर के आ जाते हजूर इशारा फरमाव ते पत्थर कलमा पढ़ दे ते फरमाया दावे तो मेरे यार दी मिसलियत पिया करना है। उस वेले अल्लाह करीम ने कुफारे मक्का ने चैलेंज फरमाया पढ़ा कुरान भाई रात 1 बजे बंदा सुभान अल्लाह कहन जो करिंदा नहीं ते चंद दिन कबल मैं पिंड आया की ना पिंड दा सैदाबाद आया मैं ते ओ माशाल्लाह मुसाफिर साहब गल पे नाम उनदा आए ने खबर साहब आए माशाल्लाह इना बड़ी खूबसूरत माहौल करवाई इना बड़ी सुभान अल्लाह की ए थोड़े दिन पहले ते उना मेनू लामा देना साडे कोल इनी सुभान अल्लाह करवा लई ते दरवाल वाले तुहाडे कोल बोले ही नहीं सुभान अल्लाह ए ओ तुहाडी भी इज्जत दा मामला भाई रोंद नहीं मारना गोडे भी छड़ दियो बुकलां भी खोल दियो अपना ते नाल दे दा हाथ चुके नहीं उच्ची सुभान अल्लाह फरमाओ के मदीने आवाज जावे मैं दुआ करना सारे स्टेज वाले आमीन आखो मेरी दुआ कबूल हो जाए या अल्लाह जेड़ा उच्चा जो सुभान अल्लाह फरमाए अगला रमजान शरीफ मदीने गुजार के आवे हाथ चुक के जेड़ा इस तो उच्चा बोले या अल्लाह पूरा साल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मदीना दी उड़ीका की दिया सारा टब्बर ही हज करके आए या अल्लाह जड़ा इस तो उच्चा बोले आज रात सोवे ते ख्वाब विच मिलाद वाला नबी आ जावे तेरा की जांदा जड़ा इस तो उच्चा बोले जागदे महफिल च सोने दा दीदार करा दे हुण काम इथे रख्या जे फिर हौला बोले उच्चा बोलो सुभान अल्लाह वेखो केड़ा हाथ नहीं चुकदा नाल दा बेली फड़ के चुके जगा के हिला के बोलो सुभान अल्लाह। मैं तुहानू तसव्वुर तखय्युल च मदीने लैके जाना है उनवान मेरा बड़ा पसंदीदा है कुरान और साहिब कुरान चूंकि मैं हाफिज कुरान अलहमदुल्ला तो मैं तुहानू कुरान सुना सुना के बिचों साहिब कुरान दी अदमता सुनानियां ने पढ़िए कुरान जे एक बारी सारे उच्चा बोलो सुभान अल्लाह। होरे लंगर है के नहीं है जी है ना भाई लंगर है भाई
جی تو ہوں تھے ویس مدنی صاحب تو نہ کہنا سی حضرات ضروری اعلان سنیے لنگر ہے. میں خطیب بندہ میں سادہ جی پوچھ لیا تو نہ کیا ہے تو سیانے کہندے نے جدا کھائیے او دا گائیے جدی امی نے دس کے بھیجا تو تے پلیا ہی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله فادعوا شهداء من دون الله إن كنتم صادقين. پروردگار نے فرمایا میرے یار دیا ریسا کرنے والے آؤ. اللہ نے فرمایا میرا یار تے اشارہ کرے چند دو ٹکڑے کر دے دائے. میرا یار ڈوبا سورج موڑ لیندا ہے. میرا یار پتھر تے کلمے پڑھا لیندا درختاں نوں کھول بلا لیندا ہے. اللہ نے فرمایا جے میرے یار برگائیں اے بھی نہیں کہندا چن توڑ کے وکھا دیں اے بھی نہیں کہندا سورج موڑ کے وکھا دیں. فرمایا میں نہیں کہندا پتھر تے کلمے پڑھاؤ. اللہ نے رضا فرمایا ان کو تم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة مثلہ. پروردگار نے فرمایا یار دیا ریسا کرنے والے آل میرا یار بولتا قرآن دیا سورتا بندیاں نے. فرمایا جے محمد ورگائیں میرے یار ورگی بولی بول کے وکھا. رب نے فرمایا میرے یار ورگا محمد ورگا بول کے وکھا دے. کوئی بولے محمد ورگا ایڈا میٹھا بولتا ہے. تعریف واسطے رب نے 114 سورت نازل فرما دیتی. فرما کو بولے یار ورگا کوئی بولے یار ورگا پر کون بولے کوئی ہوئے مثل میرے یار دی. تائیوں گولڑے دے تاجدار نے فرمایا آ فرما دے رہے کوئی مثل نہ ڈھولنے دی کوئی مثل نہ ڈھولنے دی کوئی مثل نہ ڈھولنے دی کوئی مثل نہ ڈھولنے دی. انج نہیں بھائی تو میں ہاتھ اٹھا کے انج کر کے جدا کیتا میرے عقیدے دے نال رلدا اے جڑا اپنے نبی نو بے مثال تے مثال مندا اے. ذرا دعویٰ کر کے آکھو کوئی مثل نہ ڈھولنے دی کوئی مثل نہ ڈھولنے دی. اے چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی. اے چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی تے کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈھولن دی. پتو آج پلیل ادا سجا کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈھولن دی. علم نشرا لگا صدرا کوئی مثل نہ ڈھولن دی کوئی مثل نہ ڈولن دی. پاور افانا لگا ذکرت کوئی مثل نہ ڈولن دی کوئی مثل نہ ڈولن دی. فما ارسلنا کا الا رحمت للعالمین کوئی مثل نہ ڈولن دی کوئی مثل نہ ڈولن دی. لگا دی جا اکھوں رسول کوئی مثل نہ ڈولن دی کوئی مثل نہ ڈولن دی. یا ایو الناس قرآن میں رب کو کوئی مثل نہ ڈولن دی. قد جاءکم من
اللہ نور کوئی مثل نہ ڈھولن دی او کوئی مثل نہ ڈھولن دی یا ایہا نبی انا ارسلنا شاہدا و مبشرا و نذیرا کوئی مثل نہ ڈھولن دی او کوئی مثل نہ ڈھولن دی وداعیاً الی اللہ بإذنہ وسراج منیرا کوئی مثل نہ ڈھولن دی وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا کوئی مثل نہ ڈھولن دی یا ایھا المزمل کوئی مثل نہ ڈھولن دی یا ایھا المدثر کوئی مثل نہ ڈھولن دی یا ایھا الرسول کوئی مثل نہ ڈھولن دی دل کر رسول فضلنا بعدہم علی بعد پر کوئی مثل نہ ڈھولن دی اے چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی جنو سمجھ آئی اچھا جا بولو سبحان اللہ کوئی مثل نہ تسی سارے بولے نہیں ورنہ گل اور دی اور ہو جانے سی میں نے 24 سال ہو گئے خطابت کر دیا ہند سندھ میں دنیا پھر کے ویکھی میں پتا کہ بلی سلا کر کے انہوں نے میں نہیں بولنا انہوں نے میں بھی نہیں بلا سکتا پر جڑے بغیر سلا دے وہ تو بولو سبحان اللہ کوئی مثل نہ ڈولن دی فرمایا فأتوا بصورة من مثله فرما کوئی تے انجو دی صورت لیاؤ نا وہ جڑی بولے تے قرآن دی صورت بنے میرے ملت دے نوجوانو قرآن میرے نبی دی بولی دا نا ہے ساڈا بچہ بولے تے کیڑا سونا لگدا ہے میں اگلے دن انہاں دے گاؤں بھی عرض کر کے گیا ساڈا بچہ بولے تے دن وچ جنی وار بولے تے ماں اونی وار کہندی ہے صدقے جاواں باپ کہندا قربان جاواں بہناں کہندیاں بلہاری جائیے ساڈے ویر ورگا تے بولدا ہی کوئی نہیں پر جدو آئی نا وہ محبوب دے بولن دی واری تے نہ صدقے بجان والی ماں نہ قربان جانا والا باپ تے نہ بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں تے رو کے عرض کیتی ہن میں بولیا تے باری صدقے تے قربان کون جاوے گا او تو آواز آئی تو ایک باری بولتے صحیح ہن کی آواز آئی پڑھا قرآن تسی نہیں بولے پڑھ میں دینا سی ہاتھ چو کے بولو مینو پتا لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکرے چ بیٹھا اج تے گل شروع ہوئی ہے میں قران تے صاحب قران تانوں سنانا ہے قران دے وچوں صاحب قران دی شاناں او یار میں عرض کیتا ہے زیراں زبراں شداں مداں شان تیری وچ آئیاں میں انہاں زیراں زبراں دی گلا کرن لگا سنیے قران اللہ نے ارشاد فرمایا وکیل ہی یا رب اللہ اولائی قوم لا یؤمنون كريم وما ينطق عن الهوى إن هو إلا وحي پروردگار نے فرمایا کملی والیا کی ہویا صدقے جان والی ماں کوئی نہیں قربان جان والا باپ کوئی نہیں بلہاری جان والیاں بہن کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ایک باری بول دے سہی میں دوویں جگ قربان کر دیواں درخت لگ جاندہ ہے
10 मरले का प्लाट हो बंदा बड़ा अमीर होंदा ते जिहदा जन्नत च बाग लगा हो अपने अपने हिस्से का जो बाग लगा के जाओ तो उच्चा बोलो सुभान अल्लाह। आरबे कड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने कख सवाद ना एक कख सवाद ना मिश्री अनादर खंडा भी चख डिठिया नबी दियां मिठियां ए न सारियां चीजां नालों गल्लां नबी शिरक तो नहीं हो गया ए दारोवाल वालियो नौजवान बैठे हो किसी नु अल्लाह ना करे जिन चिमड़ जाए ना जिन चिमड़ जाए लोग पता की कहंदे ने ए नहीं बोलदा विच जिन बोलदा है ना बंदे च जिन बोल सकता है रब नहीं बोल सकता। एक दिन अल्लाह के नबी हजरत मूसा कलीम अलैहि सलाम अपनी बीवी हजरत सफूरा नू लैके मुल्के अंताकिया तो मुल्के शाम वल हिजरत कर रहे थे। रस्ते च सर्दी रात सर्द सी बेगम नू सर्दी लगदे वेख के फरमान लगे तू सफूरा इत्थे बैठ के आओ भाई अग बलदी मैं तेरे वास्ते अग लैके आवा। हजरत मूसा कलीम फरमाते ने मैं अग वल टुरिया तो मैं वेख के हैरान हां अग है धुआं कोई नहीं मजीद करीब होए ते वेख्या ते अग ते है पर सेक ही कोई नहीं मजीद करीब होए ते पता लगे ते अग ही नहीं। सुभान अल्लाह सुभान अल्लाह ये ता को नूर है सुभान अल्लाह ए दूर तो को लाइट नो देखोगे ते इंकल लगे के जिवे अग मगर करीब आके पता लगा अग नहीं लाइट है नूर है। हुन अल्लाह दे नबी हजरत मूसा कलीम अलैहि सलाम उस नूर वाल बड़ी हैरत नाल वेख रहे ते कुरान मजीद च अल्लाह ने फरमा करीब एक दरख्त बोल पिया लिखे पुराने बुजुर्ग भी बैठे मैंने सच्ची दसो कद दरख्त बोल दे वेखे जी पर कुरान च रब ने फरमा दरख्त ही बोल पिया सुभान अल्लाह सुभान अल्लाह पढ़ा कुरान उस दरख्त विचो आवाज की आई सुभान अल्लाह तुसी बोलदे नहीं मैं किवें पढ़ देवा सुभान अल्लाह मैनु पता मस्त हो गए ओ पर शेख सादी फरमांदे ने ऊंट मस्ते होवे ते एक मन दी बजाय दो मन पार चुकदा है और ऊंचा बोलो मस्ती जी बोली जाओ सुभान अल्लाह। अल्लाह ने फरमाया बामिन शजरति या मूसा इन्नी अनल्लाह रब्बुल आलमीन दरख्त विचों आवाज है मूसा हैरान हो ना तेरा अल्लाह पिया बोलना जड़ा रब्बुल आलमीन दरवाल वाले खुरबो जवार पे आने वाले हो जड़ा रब दरख्त विचों बोल सकता है ओ मोहम्मद विचों भी बोल सकता जग दे अढोलना रब दे हबीबा सारे जग दे भी नहीं बोलना। एक
دن میرے نبی پاک بیٹھے تھے ایک عورت نا 9 سال دا بچہ لے کے میرے نبی کو لائی بچہ حضور دے سامنے بٹھا کے بھائی دیوار نہ لگ کے رون لگ پئی سید عالم نے فرمایا بی بی میں روندے چپ کران آیا تو میرے بوئے آ کے روئی جا رہی ہاتھ جوڑ کے کہنے لگی روواں نہ تے کی کراں 9 سال دا پتر ہو گیا ترس گئی کدے ماں آ کے ایدا باپ روندا کدے ابو آ کے بہناں روندیاں کدے ویر کلا کرے میرے آقا نے فرمایا بی بی گل کی رو کے کہنے لگی کملی والا میرا پتر بولدا نہیں اے گونگا سونیا ہاتھ جوڑ کے کہندی کچھ کر وے سونے سبحان اللہ سبحان اللہ ہائے ہائے اج لوگ کہندے نے نبیاں ولیاں تو منگے شرک ہو جاندے اسی لکھ روپیہ لگا کے کعبے منگن جانے ہاں اونوں تے کعبہ او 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 بوئے دے سامنے لگدا سبحان اللہ پر مائی کیڈی سیانی او کعبے نہیں نا کہ او کعبے والے دے محبوب کو لاوے سبحان اللہ کیونکہ مائی دا عقیدہ اے سی سونے جنہاں نوں تو نہ دےویں انہاں نوں رب وی کدوں دیندا اے رب انہاں نوں دیندا جنہاں نوں مہر مدینے دا تاجدار لگا کے دے رب کعبہ دی قسم اے رب نہیں جے ملدا پاویں لکھ واری کعبے پھیرے لائیے ورنہ ابو لہب تے ابو جہل کعبے دے گوانڈی سن پر رب ملیا رب فرماندا جو تو رب تک پہنچنا اے تے رستہ محمد دی گلی چ گزر کے جاندا اے جڑا اس گلی دا چکر نہ لگاوے انہوں کدے رب ملدا میرا دل کردا آ جڑا میں جملہ بولیا نا ادا ترجمہ میں حضرت سخی سلطان باہو کل کروا کے دیواں بے مرشد چپ رہے جدا مرشد علی او بولے سبحان اللہ تواڈے پن دی فضا گونجے پریت جھک جھک بولا آ جا ادھر مصطفیٰ تے رب مل جائے گا مائی بڑی سیانی سی نا ادھر مصطفیٰ تے آ گئی تے آ کے کہن لگی سونیا میرا پتر بولدا ہی نہیں نبی کریم علیہ السلام نے اس طرح کر کے نہ تھوڑی دے نیچے ہاتھ رکھیا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سو سبحان اللہ اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں یا انج کما دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں اور سب انج نہ کہہ لواں دے کیڑیاں سونیاں یار دیاں اکھیاں نے پوچھو دے کول جنہ ویکھے سبحان اللہ ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جویں پر کے سرائیاں رکھیاں نے جی عاشق دی زبان چ بول کے اکھاں تو کہندا دو نین کٹورے نے بھائی دو نین کٹورے نے دو نین کٹورے نے دو نین کٹورے نے اے سرما مزاگد ٹورے نے سرما تگا دائیں مزاگد ٹورے نے نبی پاک نے تھوڑی اٹھا کے بچے دیا کہ اکھ پا کے ویکھیا نہ تے حضور فرماندے نے بولدا نہیں تے بچہ چپ اج میں تسی نہیں چپ سبحان اللہ سبحان اللہ این جی بچا وی چپ دوسری واری میٹھا جا بول کے میرے نبی نے فرمایا چل ہن بولیا کرنا سبحان اللہ کی فرمایا ہن بولیا کرنا ہن بولیا کرنا نوجوان نے فرمایا بچہ گلا کرن لگ پیا ماں دوڑ کے سینے لگا کے کہن لگی بے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا کہ تیریاں بہنا بلاندیا رہیا نہیں بولیا اج نبی واری کیویں بول پیا بچہ ماں دے گلے باما پا کے رو پیا کہن لگا اماں بلایا تے پڑھیا آنے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلائے ہی کوئی ایڈا مٹھا کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں تیری بولی تو صدقے جاواں جد او بولدا جڑے کدے نہیں نہ بولے پھر او وی بولدے پھر پتھر وی پھر درخت وی پھر جانور وی
फिर गूंगे भी इजाजत होवे ते पढ़िए रल के फिर भाई पंसद बंदे बोले ने भाई सारे पिंड वाले बोलो सुभान अल्लाह कैमरे गलो किन्ने लगे ने इन सारे कैमरिया के जरिए तुहानू एक घंटे बाद पूरी दुनिया वेख लेना है ओवरसीज भी माशाल्लाह सुनिया कि पाकिस्तान दे बाहर बहुते ने तुहाडे पिंड दे लोग यकीनन उन्हें भी वेखना है उन्हें कहना साडे कोल यूरोप आए तो इन्नी सुभान अल्लाह कहवा गए यूके आए तो इन्नी सुभान अल्लाह कहवा गए अरब वाले आखदे साडे कोल आउंदे तो इन्नी सुभान अल्लाह ते इह तुहाडे गुआंढी तुहाडे कोल बोलदे नहीं सुभान अल्लाह रोंद ना मारो उच्चा बोलो सुभान अल्लाह मैं रहीम यार खां गया तो मैं रोंद ना मारो एक दूसरे को पूछने लग पे रोंद की हुंदा ते तुहानूं ते पता तुसीं मारदे रहंदे हो लिहाजा रोंद ना मारो ते हाथ चुके बोलो सुभान अल्लाह मैं दा तर्जमा जे करया करना ओ पत्थरां तू कलमे पड़ा जान दाए ते सुकी आंख जोड़ा उगा जान दाए ओ पत्थरां तू कलमे दिल करदा मैं कयामत नूं उठां ते मेरा नाम नबी पाक दे नात खाना च लिखिया होवे ओह बंदा हाथ खड़ा करे ए जिहड़े कैमरे दे पिछे बैठे हो तुसीं भी हाथ खड़े कर लो मंगते हजूर दे बन के बैठे आ जिते घर बैठे हो ते फिर खैर है ये हुजूर दे दर ते बैठे हो फिर हाथ खड़े करके ना सारे तो सारे मिलके लहरा के पढ़िए ओ पत्थरा तू कलमे पड़ा जान दाए ते सुकियां जूरा उगा जान दाए ओ पत्थरा तू कलमे पड़ा जान दाए खजूरा उगा जान दाए ओड बे हुए बेड़े तरा जान दाए ओड बे हुए बेड़े तरा जान दाए ओड बे हुए बेड़े तरा ओ पत्थरा तू कलमे इंज नहीं मेरा दिल करदा तुसी पढ़ो मैं सुना हाथ चुके बुलंद आवाज ने सारे पढ़िए ओ पत्थरा सुकियां खजूरा उगा जान दाए ओ डूबे हुए बेड़े तरा जान दाए ओ डूबे हुए बेड़े तरा जान दाए ते गूंगे आंखी गल्ला करा जान दाए गल्ला करा जान दाए ओ पत्थरा तू कलमे पड़ा जान दाए ते सुकियां खजूरा उगा
میرے ملت دے نوجوانوں اے قرآن میرے نبی دی بولی دا نا جب قرآن پڑھو اس تصور نال پڑھیا کرو کہ اس قرآن دے ہر ہر حرف نے میرے محبوب دے ہونٹ چومے ہوئے نے اس سرکار دے لبا چو کلمات نکلے نے بولی خدا دی ہے زبان مصطفیٰ دی ہے میرے ملت دے نوجوانوں اس زبان چو کدے خدا بول دے تے کدے مصطفیٰ بول دے زبان ایک تے بولن والی ہستیاں دو نے کل کہہ کے اپنی بات بھی لب سے تیرے سنی کتنی ہے گفتگو تیری اللہ کو پسند اے قرآن میرے نبی دی بولی دا نا اے تسا گھر چ کو طوطا رکھیا ہوئے نا بولن والا طوطا جنوں پنجابی چ راہ طوطا کہندے نے او پنجابی وچ اندر تسا اونوں کلمہ سکھا دیو تے طوطا کلمہ پڑھ دے اونوں جو سکھا دیو اوہی پڑھ دے تے لوگوں نوں دور دراز تو ویکھن آندے نے طوطا ساڈے ورگیاں گلاں کردا اے او یار جڑا طوطا ساڈے ورگی گل کرے او سانوں سونا لگدا اے جڑا قرآن پڑھے نا رب کہندا ویکھو میرے یار ورگیاں گلاں پیا کردا اے مینوں بڑا ہی سونا لگدا میرے یار ورگیاں گلاں کردا اے قرآن اللہ نے اپنے یار دی عظمت سناون واسطے بھیجیا گرامی قدر حضرات کو کسی نو پیارا ہوئے نا محبوب ہوئے وہ اپنے یار دیا تعریفہ کر دا تو سا کدے غور ویکھتے بچہ چھوٹا ہوئے تے ماں نو بڑا پیار ہوئے تے ماں بی بیاں چبہ کے نا تے بہانے پا پا کے اپنے بچے دی گل کر دی کیونکہ عشق دا قانون من احب شیئن اکثر ذکر ہو جن جد نال پیار ہوئے گلاں بھی وہ دیئے کر دے میاں صاحب فرما دے نے جو کسی دا عاشق ہوئے گلوں سے دی کر دا سو سو مکر بہانے پا کے مرنے او دئی جتنا پیار ہوے انسان گلاں بھی اودیاں کردا ہے شاعر نو اپنے محبوب نال پیار ہوے نا تے قادر الکلام شاعر ہوے تے او کی کردا ہے کہ اپنے محبوب دی تعریف دے اندر دیوان لکھ دے کتاب لکھ دے شاعری کردا ہے مجنوں نو لیلا نال محبت سی نا اونے لیلا دی محبت وچ شاعری کیتی تے او دا نام رکھیا دیوان قیس یعنی کہ مجنوں دا اصل نام سی قیس شہزادہ سی اپنے قبیلے دے سردار دا بیٹا سی شہزادہ سی نا شاعری کیتی دیوانے قیس لکھیا لیلا دی کدے زلف دی تے کدے اکھ دی تعریف کیتی پتہ چلیا کسے نو کسے نا پیار ہووے تے او چاہندا یا ایدا ذکر میں کراں تے لوگ سن دے رہن یا لوگ کر دے رہن تے میں سندا رہواں اللہ نو اپنے یار نال پیار سی نا تے رب نے اپنے یار دی تعریف وچ 114 سورتاں لکھیاں قرآن پورا اپنے یار دی تعریف وچ بھیجیا تے جدو تسلی نہ نہ ہوئی تے آخر تے جا کے آکھیا انا آتینا کل کوثر فرمایا سونیا کی تیری تعریفاں سناواں قرآن مک گیا ہے پریشاناں نہیں مکیاں اے کہ کہنا انا آتینا کل کوثر سبحان اللہ آکھیا سونیا اساں تینوں خیر کثیر عطا کر دتی گرامی قدر حضرات او دی شان رب نے قرآن وچ بیان کیتی قرآن یار دی شاناں چ نازل کیتا جدو آئی نا بابا آدم دی واری پڑھا قرآن تھوڑا جا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے میں اگلے دن انہاں دے پنڈ کہہ رہا کوئی میں تقریر کر رہا تے میں کہا بھائی جنہیں جنہیں جنت چ جانا ہاتھ کھڑا کر لو وہ سارے میرے سامنے ایک نوجوان تو نے ہاتھ نہ کھڑا کیتا میں کہا بھائی تو جنت چ نہیں جانا وہ کہنے لگا سی صاحب امی نے آخیا سی پتر مافل تو سیدھا گھر ہی آ تے کئی ویلی اس گلو بھی ہاتھ نہیں کھڑے کر دے کہ میں کدھر ودی نو ستے خیر آؤں ہاتھ چوک کے بولو سبحان اللہ جدو آئی نا بابا آدم دی واری علماء کرام تو شریف فرمانے میں نہ دے کفش بردارا آدم علیہ السلام دی واری آئی اللہ کریم نے فرمایا فرمایا یا آدم اسکل آدم دو جو کل جا اللہ دے نبی آدم علیہ السلام دی واری آئی پروردگار نے فرمایا حضرت آدم نو آدم کہہ کے پکارے آؤ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دی واری آئی فرمایا نوح بیت بی سلام حضرت نوح نو یا نوح کہہ کے پکارے آؤ اللہ دے نبی حضرت ابراہیم دی واری آئی فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذلک نجزی المحسنین حضرت ابراہیم نے یا ابراہیم کہہ کے پکارے آؤ حضرت داؤد دی واری آئی فرمایا داؤد الا جعلنا
خلیفتنا فی الارض حضرت داؤد نے یا داؤد کہہ کے پکاریا حضرت زکریا دی واری آئی فرمایا زکریا بشر قد غلام اسمه یحیی حضرت زکریا نے یاد کریا کہ کے پکاریا حضرت یحیی دی واری آئی فرمایا یحیی خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا حضرت يحيى يا يحيى كيف بكاري آو حضرت موسى ديواري آي فرما يا موسى إني أنا الله رب العالمين يا موسى كيف بكاري آو حضرت عيسى ديواري آي فرما يا عيسى إني متوفيك ورافعك حضرت عيسى نبي عيسى کہہ کے پکارے آؤ پر جدو کملی والے دی واری آئی ایک واری پورے قرآن جی آ محمد نہیں اکھے آؤ ایک بار دیا احمد نہیں اکھے آؤ جدو مدنی دی واری آئی فرمائی ایسی ادھر فرمائی ایو حلم ادھر فرمایا ایو حلم دافر ادھر فرمایا ایو حر رسول ادھر فرمایا ایو حر نبی عرض کی تھی اللہ انجے کر کے یار نہ کیوں بکارنے فرمایا جے تینو پکارن دی لوڑ پھے دے محمد محمد کہہ کے نہ پکاری کدے یا نبی کہہ لیں کدے یا رسول کہہ آمین اچھا بولو سبحان اللہ جدو محبوب دی واری آئی فرمایا یا ایوہ الرسول یا ایوہ النبی فرمایا جے تینو نا پکارن دی جا چاہوے پھر انجو پکارن جو رب پکار دا اجازت ہوئے تے میں تو انو رنگ دے ماں کیوں پکاری دا پکارنا لئیے رل کے تھوڑے بندے بولیں زیادہ ووٹ تھوڑے نے اگلی باری صحیح پھر پکارنا بھائی سارے بولو سنی ماما دے پتر بیٹھے ہو سارے بولو سبحان اللہ جے دن بکار دی لوڑ پہ مدینے بنو کر لے آ کر رات نو سو لگے آ کھا کر صدا و صدا رب تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا رب تیرا دوبارہ یا اچھا میرا دل کردا داروال والو میرا دل کردا کوئی اج خالی نہ جائے میرے بابا جی تاجدار چورا شریف فرما دے کہ سخی دے بوئے تو منگتا خالی ٹر جائے نا منگتے دا کچھ نہیں بگڑدا سخیاں دے بوئے نو علاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دے پر منگن دا بھی کو وال ہوندا ہے ساڈے بوئے منگتا ہوے تو صبح کی کہندا پتہ کی کہندا او کہندا گھر والیا تیری خیر ہوے نہ توجہ کریے تو کہندا تیرے بچیاں دی خیر ہوے تیرے کاروبار دی خیر ہوے تیرا ویڑا وسدا رہے سبحان اللہ سبحان اللہ پھر دل کردا خیراں پیا منگدا کچھ دے ہی دیواں نبی دے بوئے بیٹھے نا جی ہن تہاڈا بھی دل کردا نا کہ اسی منگ لئیے کچھ بیٹھے تے حضور دے بوئے ہے ہی ہاں آواز گدا رونق دربار کریم است جڑی گداواں تے منگتیاں دی آواز ہوندی ہے نو سخیاں دے بوئے دی رونق ہوندی ہے جن نے بہتے منگتے کھلوتے ہو نا بوئے کوٹھی اگے پتہ لگدا اوڈا ہی بڑا کوئی سخی وات ہے سبحان اللہ تے جتھے دو جہاں ہی منگتے بن کے کھلوتے ہون
सारे भाई जो मंगते बैठे हो ना जो हजूर को कुछ लैन आयो दीदार की खैरात मंगन आया ना सारे मिलके पढ़िए तो सारे मिलके मेरे नाल पढ़िए सदा वसदा सदा रबे तेरा दबारा या रसूल अल्लाह सदा वसदा रबे तेरा दबारा या रसूल अल्लाह सदा वस رسول اللہ صدا وسدا رب تیرا دوبارا یا رسول اللہ صدا وسدا رب تیرا دوبارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ ایک باری تسی پڑھو میں سننا اچھی آواز نہ پڑھے آج سدا وسدا رب تیرا دوبارا یا رسول اللہ سدا وسدا رب تیرا دوبارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا